حقانی بازار ملتی ہے. یہ پیر سید مہر علی شاہ گولوی رحمت اللہ علیہ ٹکسالی گیٹ دے نال ایک مدرسہ ہے جہاں نام مدرسہ نعمانی ہے. اس پیر صاحب قبلہ پڑھتے سن اور اے مفسر قرآن جنہاں دی تفسیر دا حوالہ دین لگا اے پیر صاحب ہوراں دا امتحان لین واسطے آؤندے ہوندے سن. انہوں نے اپنی اس تفسیر حقانی دے جلد نمبر پہلی صفحہ نمبر 118 دے اوتے سر سید احمد خان دی ستھن چنگی کر کے لائی کیونکہ یہی انہوں جاننے والے سن تے خوب حضرت دا انہاں نے معائنہ کرایا ہے بھئی یہ بلا کی سی. انہاں یہ بھی دسیا مڑ سید بنیا کیویں انہاں پچھوں شجرا بھی جا کے کھول لیا شاہی اور یہ فرماندے نے کہ جدو شاہ عالم بادشاہ دے عہد وچ شہر دلی برباد ہویا اس ویلے جڑے شرفا سن اتے خاندانی لوگ سن دیندار وہ دلی چھڈ کے نکل گئے تے باہروں کوئی کشمیر تو کوئی کدھروں بناوٹی تے مصنوعی آن کے شریف تے خاندانی بن کے دلی وسے. کئی مختلف ٹوپیاں پا لیاں تے ٹوپیاں نال سید بن بیٹھے. یہ جڑے سن سید انہاں سیداں وچوں جڑا فدا حسین رسول شاہی دیگر کلندر بھنگ نوش شبلی نعمانی ٹوپی والے شبلی ٹوپی والے جڑے آن کے تے دلی وسے سن. یہ سائی ہو رہی انہوں نے باہروں وارد ہوئے تے آ کے گھر سید بن بیٹھے دلی میں. تو یہ دلی والے سید نے تے نبی پاک سرکار والے سید نہیں. کہڑے سید نے جڑے باہر اٹھے تے موقع ویکھیا ہوں ادھر شہر اجاڑ ہویا پیا ہے آپ جی سید بن بھی بیٹھے تو ساڈا کسے شجرا کھولنا. جی اج کوئی بڑے کھڑے نے میراسی قریشی تو سید بن جاندے نے. ساری پنڈی اسی کئی بڑے کھڑے نے پرسوں میراسی سال اج قریشی ترسوں پاوے سید بن جان انہوں کا کی. اسی طرح کا ہے سر سید احمد خان وہ نام بھی پیا دستا ہے کہ پتہ نہیں کتنیا کہ برادریاں رلیاں نے. یہ جنس کنیاں برادریاں تو تیار ہوئی مگرو سارے اگو سید اگو اخیر پوچھڑ خان دی لگی ہے. ہوں آپ ہی اندازہ لگاؤ بھی کنیاں برادریاں تو حضرت تیار ہوئے. یہ میں شجرا اس واسطے کھولنا ضروری سمجھنا کہ سڈا جڑا مولوی طبقہ ہے نا وہ ایک دوجے تے گریبان چنج پہ کہ وہ ہو دعائی خدا دی تقریر کرا رہا تے فلانا گستاخ دے فلانا گستاخ دے کھولو پٹ دین گے. لیکن اس بندے دے خلاف تسا اج تک ایک فکرہ نہیں کسے مولوی دے منہ سنیا ہونا کبھی سنیا نہیں. ایمان نال دس سارے پیر پترو وقت تھوڑا ہے نعرے نہ مارو وقت تھوڑا ہے تو گلا بتھیریاں نے چپ کر دو. اس بندے کے خلاف کسی زبان نہیں کھولی. کئی ایک گستاخی کیتی ہے تے سارے ٹوٹ پے نے فلانا گستاخ انہیں 101 کیتی ہے کہ یہ سارے اتفاق چ رکھا ہے. جے مولویاں دے پتر ویکھو تے یہ سپرد جے پیران دے ویکھو تے یہ سپرد. وجہ یہ سی کہ جنہ نال ایسے مولویاں دی ساڈے مولویاں پیران دی لڑائی ہوئی کھڑی ہے انہاں دا تعلق مسیت نال ہے تو مسیت والے نال تے جنگ ہو سکتی ہے سوکھی. تو سر سید دا تعلق جڑا سی وہ سیدھا ڈائریکٹ لندن نال سی
تو لندن والے جنگ نہ مولوی کر سکتا ہے نہ پیر کر سکتا. اتے سارے دے اتفاق. اس واسطے میں فرض سمجھا کہ جویں اس ظالم سر سید نے ساڈے نبی پاک سید الانبیاء سرکار نو ساڈے قرآن نو اپنے تانیاں دا اپنے تیراں دا نشانہ بنایا جگہ جگہ دے اوتے حضور سرکار تے قرآن دے اوتے کیچڑ ساڑیے دین اسلام دے اوتے اور مسلمانوں نے اس نے جناب بیڑا گرک کیتا ہے. ساڈا فرض بنتا ہے کہ اس نو ننگا کیتا جائے تاکہ قوم اس سب تو باخبر ہو جاوے اور سمجھ جاوے جو ہمارے اسلام کا دشمن ہے ہمارے مسلم قوم کا دشمن ہے ان سے دور رہنا ہر مسلمان کا فرض بنتا ہے.